آندے رسن تاریخ تبری الحیاء الخفاجی تاریخ کربلا اٹھاتے دیکھو تاریخ کے موت پر کتابیں نہ حسین ورگا کاری آونے نہ والمئی ایجا کوئی لال جام ہے کیسا کاری آدھار آنجا سال آنجا دھار کر بلا اچ آنج قرآن پیا بردہ نیزے دنوں تے سر آنج قرآن پیا بردہ ہی واجہ شہرہ دے لار